جمعۃ المبارک دا عظیم دن ہے۔ اللہ تبارک و تعالی اس نورانی دن کا صدقہ اساں سارے تے اپنی خصوصی رحمتاں دا نزول فرمائے۔ رب ذوالجلال مہربانی اور کامرانی عطا فرمائے۔ اللہ تبارک و تعالی اپنے حبیب دے تصدق دے نال سارے تے اپنی خصوصی رحمتاں دا نزول فرمائے۔ تو سامعین عزیز وقار لجپال آقا علیہ الصلوۃ والسلام دے نال محبت تے عقیدت کرن والیو، یہ رب ذوالجلال دی خاص کرم نوازی ہے، رب ذوالجلال دا انعام ہے کہ اللہ تبارک و تعالی نے سانوں اپنے پیارے خلیل حضرت ابراہیم علیہ السلام دا ذکر خیر کرن دی سعادت عطا فرمائیں گے۔ اللہ تبارک و تعالی اپنے حبیب دے تصدق دے نال سارے اہل ایمان تے رب ذوالجلال اپنی خصوصاً بالخصوص رحمت عطا نازل فرمائے۔ تو سامعین دی وقار لجپال آقا علیہ الصلوۃ والسلام دے نال محبت تے عقیدت کرن والیو، حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام آپ وہ عظیم ہستی نے کہ جنہاں کو رب ذوالجلال نے اپنا خلیل بنایا، اور اللہ تبارک و تعالی نے حضرت ابراہیم علیہ السلام کو اپنا دوست بنایا۔ اور کون حضرت ابراہیم علیہ السلام؟ آپ کا آسمانہ تے بڑا شعرا سی کہ اللہ رب العزت نے زمین تے اپنا ایک خلیل بنایا ہے۔ ایک فرشتہ اللہ رب العزت دی بارگاہ دے اندر انتظار کرتا ہے کہ سونیا میرا دل کرتا ہے کہ میں تیرے پیارے خلیل دے کول جاواں تے جا کے ویکھاں تے صحیح جو تیرے نال کتنا پیار کرتا ہے۔ اللہ رب العزت دے سونے حبیب نال پیار کرن والے اس فرشتے نے التجا کی، رب ذوالجلال نے فرمایا کہ ٹھیک ہے، اگر تو میرے خلیل دے کول جانا چاہنا ہے تے تینوں کھلی چھٹی ہے۔ تو اللہ تبارک و تعالیٰ دے حکم دے مطابق وہ جڑا فرشتہ ہے نا وہ انسانی شکل دے اندر آیا تے اللہ دے پیارے خلیل جڑے سن نا وہ بکریاں چراندے پھردے سن، بکریاں چراندے پھردے سن، اور ادھر بکریاں چر رہیاں نے تے اللہ رب العزت دے پیارے خلیل اپنے رب دے ذکر دے اندر مشغول نے۔ رب ذوالجلال دے سونے حبیب نال پیار کرن والے وہ جڑا فرشتہ ہے نا انسانی شکل دے اندر آیا تے ایک داڑھی دے پیچھے چھپ کے بیٹھ گیا تے اللہ دا ذکر کرن لگ پیا، اللہ دے ذکر دے اندر مشغول ہو گیا۔ جہاں ویلے اللہ دے ذکر دے اندر مشغول ہویا، حضرت ابراہیم علیہ السلام دیاں سماعتاں دے جدوں او دی آواز پئی نا تے حضرت ابراہیم علیہ السلام بے چین ہو گئے کہ ایڈے سونی آواز دے اندر، اتنے سونے انداز دے اندر میرے رب دا ذکر کون پیا کردا ہے۔ حضرت ابراہیم علیہ السلام نے انہوں ڈھونڈنا شروع کر دیتا۔ اللہ رب العزت دے سونے حبیب نال پیار کرن والے جن ویلے وہ ملیا انہوں نے ذکر بند کیتا۔ حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا تیری زبان کے اندر بڑی مٹھاس ہے، بڑی شیرینی ہے، میرے رب کا ذکر کیتا ہی مینوں بڑا سرور آیا ہے، مینوں بڑا مزہ آیا ہے، لہذا مہربانی کر مینوں یہ ذکر ایک باری اور سنا دے۔ یہ ذکر ایک باری اور سنا دے۔ انہوں نے کیا جی گل یہ وے کہ میں پہلے ذکر کیتا ہے اپنی مرضی دے نال تے اپنی موج دے اندر، تے ہن تسی سفارش پہ کردے ہو، لہذا ہن جس ویلے تسی کہندے ہو کہ پڑھو تے تہاڈی ڈیمانڈ ہے تے لہذا مہربانی کرو پہلے میں اپنی مرضی دے نال پڑھیا ہے، ہن جدوں پڑھاں گا وہ تہاڈی ڈیمانڈ تے پڑھاں گا، یہ دسو کہ مینوں اے دے بدلے دیو گے کی؟ سبحان اللہ، یہ دے بدلے مینوں کی دیو گے؟ حضرت ابراہیم علیہ السلام لجپال نبی دے نال پیار کرن والے اپنے خالق دے نال بڑا پیار کردے سن تے رب نے اپنا خلیل بنایا سی تے خلیل کہندے نے دوست نوں، یعنی رب نے حضرت ابراہیم نوں اپنا دوست بنایا سی تے اللہ تبارک و تعالیٰ دے نال اللہ دے پیارے خلیل بڑا پیار کردے سن تے رب ذوالجلال اپنے خلیل دے نال بڑا پیار کردا سی۔ جس ویلے انہوں نے کیا نا جی پہلے میں پڑھیا اپنی مرضی کے نال ذکر کیتا ہے، ہن تسی کہندے ہو لہذا کی دیو گے؟ اس ویلے حضرت ابراہیم علیہ السلام آپ نے فرمایا اے جڑیاں بکریاں نے نا میرے کول کثیر تعداد کے اندر بکریاں سن، ہزاراں دی تعداد کے اندر، حضرت ابراہیم علیہ السلام آپ نے فرمایا اے جڑیاں بکریاں نے نا اے دے وچوں ادھیاں تیریاں، ادھیاں بکریاں تیریاں، لہذا انج کر مینوں میرے مالک دا ذکر سنا۔ لجپال نبی دے نال پیار کرن والے انہیں خالق تے مالک دا ذکر کیتا۔
اور بڑے سونے انداز دے اندر کیتا لجپال نبی دے نال پیار تے محبت تے عقیدت رکھن والے ذکر اساں بھی کرنا ہے ایک باری محبت دے نال کہہ دیو سبحان اللہ سبحان اللہ اللہ اکبر کبیرہ لجپال نبی دے نال پیار تے محبت تے عقیدت کرن والے حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام نے فرمایا کہ اللہ رب العزت دا ذکر سنا دے اس خالق تے مالک دا ذکر سنا دے اس ویلے وہ التجا کردا ہے پہلے میں اپنی مرضی دے نال خالق تے مالک دا ذکر کیتا وے ہن تواڈی فرمائش لہذا یہ دسو نا جس ویلے میں تواڈی فرمائش پوری کراں گا اے دے بدلے مینوں کی دیو گے لجپال نبی دے نال پیار کرن والے جدوں اینی گل کیتی حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام نے فرمایا ہے او میرے رب دا ذکر کرن والے مینوں میرے رب دا ذکر سنا دے اے جڑیاں بکریاں میں چراندا پھرنا وا اے دے وچوں ادیاں بکریاں تیریاں نے اللہ اکبر کبیرہ اے دے وچوں ادیاں میں تینوں دے دتیاں نے لجپال نبی دے نال پیار کرن والے اپنے خالق تے مالک دا ذکر پہ کردے نے میرے مدنی کریم آقا دے نال پیار کرن والے خالق کائنات دا فرمان ہے فرمایا واللہ الذی
السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما اپنے مالک دا ذکر کیتا خاموش ہو گیا راجپال نبی دے نال پیار کرن والو حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام نے مالک دا ذکر سنیا جھومن لگ پے اور جے ویلے خاموش ہویا حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام آپ نے فرمایا میرے مالک دا ذکر کرن والیا مینوں ایک واری پھر میرے مالک دا ذکر سنا دے اللہ اکبر کبیرہ لجپال نبی دے نال پیار کرن والو مینوں میرے مالک دا ذکر سنا دے اس خالق دا ذکر سنا دے اس ویلے او بول کے کہندا حضور جڑیاں بکریاں سانو مینوں دے چھڑیاں نے ہن تہاڈے کول کی ہے جڑا مینوں دیو گے تے اپنے مالک دا ذکر سنو گے حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام نے فرمایا او میرے مالک دا ذکر کرن والیا تو مینوں بڑا پیارا پیا لگنا ہے اپنے مالک دی ذکر دی خاطر میں تینوں بکریاں دے چھڑیاں نے انہاں بکریاں نوں چران واسطے تینوں کسے چروائے دی ضرورت بھی ہوئے گی اللہ اکبر کبیرہ انہاں بکریاں نوں چران واسطے تینوں کسے چروائے دی ضرورت بھی ہوئے گی اس واسطے تو مینوں میرے مالک دا ذکر سناتا میں تیریاں بکریاں چراندا پھراں گا تو مینوں میرے مالک دا ذکر سناتا رہی میں تیریاں بکریاں چراندا پھراں گا لجپال نبی دے نال پیار کرن والے ایتھے سلطان العارفین سبحان اللہ اللہ اکبر کبیرہ سلطان العارفین برہان الواصلین حضرت سخی سلطان باہو رحمت اللہ تعالی علیہ دا قلم اٹھیا ارے آپ
کٹے ہو جاتے ہیں. ارے کٹے ہو کے کہتے ہیں
تینوں پتہ ہے پانی نہیں پیندے کھاندے بھی نہیں بولدے بھی نہیں سندے بھی نہیں حضرت ابراہیم علیہ السلام دی تبلیغ دا سلسلہ کار سی آپ نے فرمایا پھر افسوس تواڈے دے نام تے او جڑے نہ نفع دے سکدے نے نہ نقصان دے سکدے نے نہ بول دے نے نہ چول دے نے جڑے تانوں نفع نہیں دے سکدے تسی انہاں دی عبادت کر دیو ارے تسی انہاں دی رعایت کر دیو انہاں دے سامنے جھک جاندے ہو آپ نے فرمایا افسوس تواڈے دناں تے اپنے ہتھاں دے نال بنا کے انہاں نوں سجدے کرنے شروع کر دیندے ہو راجپال نبی دے نال پیار کرن والے حضرت ابراہیم علیہ السلام چلتے جا رہے ہیں اگے ایک بڈھی مائی آئی اس مائی نے پوچھا ابراہیم تیرا چچا آزر کتے ہوئے حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا مائی آزر نو کی کہنائی اس ویلے او مائی کہندی ہے میں آزر دے کولوں بت خریدنا ہے حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے مائی میرے کولوں بت لے مائی میرے کولوں بت لے اس ویلے مائی آندی ہے نا میں تیرے کولوں بت نہیں خریدنا کیونکہ تو بتاں دی تعریف نہیں کرتا انی دیر تک سودا وکدا نہیں او جنی دیر تک انہاں دی تعریف نہ کیتی جاوے راجپال نبی دے نال پیار کرن والے حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا مائی میں کبھی جھوٹی تعریف نہیں کی اللہ اکبر کبیرہ میرے رب نے میں سکھایا ہی نہیں میں کبھی کسی دی جھوٹی تعریف نہیں کی لجپال نبی دے نال پیار کرن والے حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا میں کبھی کسی دی جھوٹی تعریف نہیں کی اس ویلے مائی آدھی اگر تو تعریف نہیں کرنی تیرا سودا نہیں وکنا میں تیرے کو سودا نہیں لینا حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا مائی تیرے کو پہلے کوئی کی گل بت کوئی نہیں سی انہیں کیا نانا پہلے میرے کو بت ہے سی آپ نے فرمایا بت کتھے گیا مائی بول کے آتی ہے انہوں کسے چوری کر لے آئے اللہ اکبر کبیرہ مائی بول کے آتی انہوں کسے چوری کر لے آئے انہوں رات چور لے گئے آئے لجپال نبی دے نال پیار کرن والے ہو حضرت ابراہیم علیہ السلام مسکران لگ پے انہیں کیا مائی ایک ہو جائے خدا بنا کے رکھے نے جنہاں نو چور بھی لے جاندے نے ایک ہو جائے خدا نے جنہاں نو چور چوری کر کے لے جاندے نے راجپال نبی دے نال پیار کرن والے ہو محبت تے عقیدت کرن والے ہو حضرت ابراہیم علیہ السلام نے جدوں گل کیتی اس مائی دے دل تے اثر کر گئی اللہ اکبر کبیرہ اس مائی دے دل تے حضرت ابراہیم علیہ السلام دی گفتگو اثر کر گئی جدوں حضرت ابراہیم علیہ السلام دی گفتگو نے اثر کیتا اس ویلے مائی آدھی ابراہیم تو کیڑے خدا دی گل کرنے ارے تو کیڑے خدا دی گل کرنے لجپال نبی دے نال پیار کرن والے حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا جڑا میرا خدا ہے انہوں چور نہیں لے جاندہ انہوں کوئی چوری نہیں کر سکتا جڑے تو آٹے خدا نے وہ نہ سن دے نے نہ بول دے نے نہ کن دے نے لجپال نبی دے نال پیار کرن
کرن والیو تواڈے خدا جڑے نے انہاں نفع دیندے نے نہ نقصان دیندے نے فرمایا مائی جڑا میرا خدا غلامی اولاتے ہیں او بڑا بے نیاز ہے اے میرے رب نے کل کائنات نو بنایا ہے اے میرا رب ہووے جن نے پانی تے زمین بنا چھڑی ہے ارے میرا رب ہووے جن نے 7 زمیناں بنائیاں نے میرا رب ہووے جن نے آسمان بنائے نے ارے میرا رب ہووے ارے جن آسمان دے اندر سورج دیاں کرناں عطا کیتیاں نے فرمایا میرا رب ہووے او جن چن نو چاننی عطا کیتی فرمایا میرا رب ہووے او جڑا ستاریاں دی جل ملان دے نال آسمان نو سجاون والا ارے میرا رب ہووے جڑا حیوانات بنان والا ہے جمادات بنان والا ہے اور جڑا انساناں دی تخلیق کرن والا ہے ارے میرا رب ہووے جن نے کل کائنات نو تخلیق کیتا ہے او میرا رب ہووے جن نے مینوں دنیا تے مبعوث فرمایا ہے ارے میرا رب ہووے خلیل بنایا اللہ اکبر کبیرہ لجپال نبی دے نال پیار کرن والے فرمایا میرا رب ہووے جے حکم تو بغیر پتہ نہیں ہلدا اے میرے رب دے حکم تو بغیر ارے کوئی شے حرکت نہیں کردی لجپال نبی دے نال پیار کرن والے محبت تے عقیدت رکھن والے فرمایا میرا رب ہووے جڑا کل کائنات دا نظام چلاون والے ارے کل کائنات نو پالن والے اور میرا رب ہووے جڑا پتھر دے اندر کیڑیاں نو رزق دیون والا اللہ اکبر کبیرہ میرا رب ہووے جڑا پتھراں دے اندر کیڑیاں نو رزق دین والا ہے اللہ اکبر کبیرہ مائی کہندی اے سونیا میرے تے مہربانی کر مینوں وی کلمہ پڑھا دے حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا مائی پڑھ لے لا لجپال نبی دے نال پیار کرن والے اس مائی نے وحدہ شریک دا کلمہ اللہ اکبر کبیرہ اس وحدہ شریک دی ربوبیت دا اقرار کر لیا حضرت ابراہیم علیہ السلام دا کلمہ پڑھ لیا ارے ملت ابراہیم دے اندر شامل ہو گئے لجپال نبی دے نال پیار کرن والے محبت تے عقیدت کرن والے حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام ہے وہ جے ویلے رات دا ویلا ہویا ستارے نکلے ارے لوگ اکٹھے ہو گئے ستاریاں دی پوجا کرن والے ارے ستاریاں دی پوجا کرن لگ پے لجپال نبی دے نال پیار کرن والے جڑا ستارہ سب تو بڑا ہوندا سی او دے سامنے جھک جاندے سن حضرت ابراہیم علیہ السلام قریب گئے جدوں ابراہیم علیہ السلام قریب گئے آپ نے فرمایا او تسی اس ستارے نو میرا خدا آکھ دے لجپال نبی دے نال پیار کرن والے تھوڑی دیر گزری گئے او ستارہ ختم ہون لگ پیا ڈوبن لگ پیا حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا اے میرا خدا ہو نہیں سکتا جڑا ڈوب جاوے اللہ اکبر کبیرہ اے میرا خدا نہیں ہو سکتا جڑا ڈوب جاوے لجپال نبی
دے نال پیار کرن والے مختصر ہے اللہ رب العزت دے پیارے خلیل چلے نے چن دی پوجا کرن والے آ گئے چن چم گیا ہے وہ جڑی چن دی پوجا کرن والے سن وہ اکٹھے ہو گئے چن دی پوجا کرن لگ پئے حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا ہاں یہ ستارے تو بڑا ہے اینو تسی میرا خدا کھدے ہو وہ نا ذہن دے اندر سوچیا ارے ذہن دے اندر خیال کیتا کہ ابراہیم من گیا ہے ساڈے خدا نو من گیا ہے جدوں تھوڑی دیر گزری جدوں چن غروب ہویا حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا تہاڈے ذہناں تے افسوس ہے او جڑا ڈوب جاوے میرا خدا نہیں ہو سکتا اللہ اکبر کبیرہ صبح دا ویلا ہو گیا سورج طلوع ہو گیا لجپال نبی دے نال پیار کرن والے جے ویلے سورج طلوع ہویا میرے مدنی کریم آقا دے نال پیار کرن والے جدو سورج طلوع ہویا جڑی سورج دی پوجا کرن والے اکٹھے ہو گئے حضرت ابراہیم علیہ السلام اٹھے بھی آ گئے آپ نے فرمایا ہاں ہاں یہ ساریاں تو بڑا ہے اینو تسی میرا خدا آکھ دیو ذہن دے اندر انہاں خیال کیتا کہ باتا تے ابراہیم من گیا وے لیکن لجپال نبی دے نال پیار کرن والے ویلا گزرتا گیا جدو شام دا ویلا ہویا اودو سورج نے غروب ہونا شروع کر دیتا ہے حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا او بدبختو او تسی اینو میرا خدا آکھ دے او جڑا ڈوب جاوے فرمایا نا اے ابراہیم دا خدا نہیں ہو سکدا فرمایا جڑا ابراہیم دا خدا ہے او تہاڈے سارے خداواں دا خدا ہے کبیرہ لجپال نبی دے نال پیار کرن والے محبت تے عقیدت کرن والے حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام نے اپنے مالک اپنے خالق دی ربوبیت دا اقرار کیتا ارے ربوبیت دا اقرار کیتا اللہ رب العزت دی وحدانیت دا اعلان کیتا اے خدا دی قسم اپنا تن من تن قربان کیتا لیکن حق دی آواز نو بلند کیتا حق نو بلند کیتا اللہ رب العزت سنے حبیب نال پیار کرن والو حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام نے اپنا سر جھکایا نہیں کسی غیر دے سامنے اپنے سر جھکایا نہیں اپنے خالق تے مالک تے ربوبیت کا اعلان کیتا ہے اور لوگاں نو دس دیتا ہے کہ اس کائنات دے اندر ایک کوئی رب ہے جڑا ساریاں نو پالن والا ہے اللہ تبارک و تعالی اپنے حبیب دے صدقے فضل و رحمت عطا فرمائے اللہ کے کائنات میں بانی عطا فرمائے آمین کا عبد اللہ الحمد